آپ دی شان و عظمت وچ جمعۃ المبارک دے عنوان رکھے تسا سنے۔ اللہ پاک دی توفیق دے نال آپ دی حیات مبارکہ شان و عظمت دیاں کچھ گلاں میں بھی آپ حضرات دے گوش گزار کراں گا۔ تو محبت دے نال تشریف رکھنا ہے۔ اس پرفتن دور دے اندر یاد رکھیے دشمنان اسلام ہر حربہ استعمال کر رہے نے کہ مسلمان دا ایمان چھین لیا جائے، یہاں تک کہ جنازے تک دشمنان اسلام پچھا نہیں چھڑ دے، ادو بھی آندے نے بھی بعد وچ دعا نہ ہی کرو۔ سب تو قیمتی دولت جو ہے وہ ایمان والی دولت ہے۔ اگر ایمان ہے تو پھر چھوٹی تو چھوٹی نیکی کریں گے رب تعالیٰ قبول کر لے گا۔ اگر ایمان نہیں، عقیدہ حق دا نام ایمان ہے، تو پھر پاویں جنی مرضی بندہ عبادت کرے اللہ تعالیٰ قبول نہیں فرمائے گا۔ یہ اللہ پاک دا ساڈے تے احسان عظیم ہے کہ اللہ تعالیٰ نے سانو سچی جماعت، سچی جماعت اہل سنت و جماعت وچ پیدا فرمایا ہے۔ ساڈی جماعت دا نام کی بولیے؟ اہل سنت و جماعت۔ ایک علیحدہ موضوع ہے، مگر ذکر صحابہ دے حوالے دے نال میں دلائل دے نال گفتگو کراں گا کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے جتنے بھی صحابہ نے سارے دے سارے پکے سنی سی۔ صحابہ کرام دی جماعت دا نام کی سی؟ انج نہیں بھئی، میں اگے عرض کیتی ہے رسمی گل نہیں ہوئے گی، جیڑی گل ہوئے گی باحوالہ ہوئے گی، اور اعلان کراں گا اسی منن والے ہاں۔ پھر بھی میرا کوئی دوست نوجوان ایتھوں اٹھ کے باہر جا کے بدگمانی نہ کرے، جیڑی گل کرنی ہے اگر وہ مسئلہ حدیث تو باہر ہوئے، قرآن پاک دی تفاسیر تو باہر ہوئے، محمد آصف رضوی دا سر قلم تے خون معاف ہے، اے نہیں بھی او گل کرنی ہے جندہ ثبوت ہی کوئی نہیں۔ جیڑی گل ہوئے گی اللہ کریم دے فضل و کرم دے نال، میں دعویٰ کیتا میرے آقا کریم علیہ السلام دے تمام صحابہ سنی سی، اور الحمدللہ اسی بھی سنی ہاں۔ پہلے سنی بن پھر صحابہ دا نوکر بن۔ توجہ نہیں فرمائی میرے دوستاں نے؟ پہلے سنی بن پھر نماز پڑھ، پہلے سنی بن پھر روزہ رکھ، پہلے سنی بن پھر عبادت کر۔ جے سنی نہیں تیری عبادت مردود ہے۔ اللہ کریم نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، لوگو ایمان انج لے کے آنا ہے جو میرے محبوب دے یار لے کے آئے نے۔ پہلے سنی بننا پوے گا، تو جیڑا سنی نہیں ان دی اپنی نہیں تو ساڑی کیویں ہوئے گی؟ کیوں بابا جی؟ میں دعویٰ کیتا تمام صحابہ سنی سی، ہن میں دلیل دین لگا، تسی زار ذوق نال بولو سبحان اللہ۔ کوئی بھی بندہ مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک اپنی جماعت دا نام قرآن پاک تو حدیث پاک تو ثابت نہیں کرے گا،
दावा करना और गल है, दलील देनी बड़ी औखी गल है। कोई भी बंदा कुरान और सुन्नत तो अपनी जमात का नाम साबित नहीं करेगा। अगर ये तौफीक अता फरमाई है तो अल्लाह ने अहले सुन्नत नूं अता फरमाई है। गल शुरू, तवज्जो, ए किताब मेरे हाथ दे विच मौजूद है, ए ज़ियारत करो। अरबी दे अंदर लिखी हुई किताब है, ज़बरा ज़ेरा कोई नहीं लगियां। किताब का नाम है कंजुल उम्माल, जिलद नंबर 11, सफ़ा नंबर 117, हदीस नंबर 31462 ते ये हदीस मौजूद है जिहड़ी सुनान लगा वा। और किताब का नाम है तारीख़ मदीना तु दमश्क, इमाम इब्ने असाकर रहमतुल्लाह ताला अलैह दी, जिलद नंबर 34, सफ़ा 277 ते भी हदीस मौजूद है जिहड़ी सुनान लगा वा। तुसी सिर्फ ज़ौक नाल कही जाना सुभान अल्लाह। औरों का बयां और है, मेरा बयां और है, इश्क के दर्दमंद का तर्ज़े कलाम और है। एवें मौलवी आया ढुल मार के चला गया, बाद विच पुछो जी ये जिहड़ी गल कीती इहदा की सबूत है? कोई भी नहीं। हाँ जी, मशरक तो लैके मगरब तक, शमाल तो लैके जनूब तक तमाम फिरके ते फिरकियां वाले अपनी जमात का नाम साबित नहीं कर सकते। कुरान पाक दी जेड़ी तफसीर पढ़ोगे, जेड़ी हदीस पाक दी किताब पढ़ोगे, उन विचों नाम अहले सुन्नत दा ही नजर आएगा। कितनी किताबां हो गई? 2। और तीसरी किताब मुस्नद अहमद बिन हंबल, जिलद नंबर 5, सफ़ा नंबर 420, वर्के दा सज्जा पासा, हाशिए दी लाइन नंबर 3 ने छापा बारूद लबनान दा, उत्थे गल मौजूद है। हजरत इमाम ज़ोहरी को पूछा गया, हुजूर ए दसो सिद्दीक़ अकबर, फारूक आज़म, उस्मान गनी, हैदर कर्रार रिदवानुल्लाह ताला अलैहिम अजमाइन और तमाम सहाबा कराम दी जमात दा नाम की सी? तो हजरत इमाम ज़ोहरी ने फरमाया, इन्ना अन्ना का अन्ना लैता लकिन्ना ला अल्लाह हरूफ मुशब्बा, इन्ना ताकीद वास्ते आंदा है, इन्ना अन्ना का अन्ना लैता लकिन्ना ला अल्लाह। फरमाया इन्नन्नास कानू फी हयाती रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम अहलु सुन्ना। हजरत इमाम शहाब ज़ोहरी रदी अल्लाह ताला अन्हु आप कोलो पुछन वाले ने पूछया, ए इमाम बरहक तू अमीरुल मोमिनीन फिल हदीस, वक़्त दा बहुत बड़ा इमाम मुस्तफ़ा करीम अलैहिस्सलातु वस्सलाम दा दीन समझन वाला है, लोग तेरे पिछे लगदे ने, तेरी इक्तदा करदे ने। दसो सहाबा इकराम रिदवानुल्लाह ताला अलैहिम अजमाइन दी जमात दा नाम की सी? तो इमाम ज़ोहरी रहमतुल्लाह ताला अलैह ने फरमाया, फिर बेलिया सुन लवी, किताब दा नाम ही कंजुल उम्माल। कंजुल उम्माल पढ़ना हदीस पाक दी किताब है, जिलद नंबर 11, सफ़ा नंबर 117, वर्के दा खब्बा पासा ते लाइन नंबर 11, हदीस नंबर 31462 ते गल मौजूद है। दूसरी किताब दा नाम है तारीख़ मदीना तु दमश्क, इमाम इब्ने असाकर रहमतुल्लाह ताला अलैह दी किताब ही मेरे दोस्तों 80 जिल्दां दे अंदर, इस पूरे जिला कसूर दे अंदर जे मेरे दोस्तों एक किताब 1,50,000 रुपया की कीमत है। अगर इस वक्त मौजूद है मेरे दोस्तों साडे शेख कामिल, साडे उस्ताद कामिल, मुफ्ती आज़म पाकिस्तान, वली कामिल, हकीमुल उम्मत, ज़ाहबी ज़मा, बहकिए दौरा, हजरत अल्लामा मौलाना मुफ्ती मुहम्मद अनवार हनफी साहब कोल मौजूद है, ते मुफ्ती साहब दे जोड़ियां दा सदका मुहम्मद आसफ रिजवी कोल भी मौजूद है। उहदे विचों बयान पिया करना वा मेरे दोस्तों, जिलद नंबर 34, सफ़ा नंबर मेरे दोस्तों 277 ते गल मौजूद है। मुस्नद अहमद बिन हंबल पढ़िए। ए इमाम अहमद बिन हंबल कौन है? इमाम बुखारी दा भी उस्ताद है, इमाम मुस्लिम दा भी उस्ताद है,
انہاں دی کتاب مسند احمد بن حنبل جلد نمبر 5 صفحہ نمبر 420 ورقے دا سجا پاسا حاشیے دی لائن نمبر 3 حوالہ غلط ہووے بات غلط ہووے ٹوکا بھی میرا تے سر بھی میرا۔ حضرت امام زہری کو لو پوچھا گیا حضور اے تدسو صدیق اکبر دی جماعت دا نام کیے، فاروق اعظم دی جماعت دا نام کیے، حضرت سیدنا عثمان غنی دی جماعت دا نام کیے، توجہ نوجوانو، حیدر کرار دی جماعت دا نام کیے، حضرت بلال دی جماعت دا نام کیے، امام حسن دی جماعت دا نام کیے، امام حسین دی جماعت دا نام کیے۔ حضرت امام زہری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا او پچھن والے تو پوچھی آئے صحابہ دی جماعت دا نام کیے، آپ نے فرمایا بیلیا مصطفیٰ کریم علیہ السلام دے سارے صحابہ سنی سی۔ تاجدار ختم نبوت لبیک غیرت مند سنیو پتہ چلیا صدیق اکبر بھی سنی، فاروق اعظم بھی سنی، عثمان غنی بھی سنی، مولا علی بھی سنی، امام حسن بھی سنی، امام حسین بھی سنی، حضرت بلال بھی سنی، وہ شیر ربانی بھی سنی، تاجدار کولڑا بھی سنی، تسی بھی سنی، میں بھی سنی۔ او صحابہ کا نوکر وہ ہوگا جو پکا سنی ہوگا۔ منہ بڑا سونا میں صحابہ کا نوکر ہاں۔ ہن امام زین العابدین کو پوچھیا حضور سنی دی نشانی کی ہے؟ کیوں جی؟ کاش کو غیرت مند بندے دے پتر دی حکومت ہوئے تے اینا دے لا لا کے گاٹے سٹی جاوے جیڑے اہل سنت نو بدنام کر کے اپنا نام کسنی بنی پھر دینے۔ حضرت امام زین العابدین مولا علی شیر خدا دا پوترا ہولی بولیا جے کتے نظر نہ لگ جائے۔ ایک کون امام زین العابدین حضرت آدم علیہ السلام دا بیٹا شیف شیف دا بیٹا انوش انوش دا بیٹا کتان کتان دا بیٹا محلائیل محلائیل دا بیٹا الیارز الیارز دا بیٹا ادریس ادریس دا بیٹا لامک لامک دا بیٹا نو ہے نو دا بیٹا سام سام دا بیٹا ارفقشد ارفقشد دا بیٹا شالک شالک دا بیٹا عابر عابر دا بیٹا فالک فالک دا بیٹا ارگو ہے ارگو دا بیٹا ناہور ناہور دا بیٹا تارخ تارخ دا بیٹا ابراہیم ابراہیم دا بیٹا اسماعیل اسماعیل دا بیٹا عدنان عدنان دا بیٹا معد معد دا بیٹا نزار نزار دا بیٹا مدر مدر دا بیٹا الیاس الیاس دا بیٹا مدرکہ مدرکہ دا بیٹا خزیمہ خزیمہ دا بیٹا کنانہ کنانہ دا بیٹا ندر ندر دا بیٹا مالک مالک دا بیٹا فہر فہر دا بیٹا غالب غالب دا بیٹا لوئی لوئی دا بیٹا کعب کعب دا بیٹا مرہ مرہ دا بیٹا کلاب کلاب دا بیٹا قصے قصے دا بیٹا عبد مناف عبد مناف دا بیٹا ہاشم ہاشم دا بیٹا عبد المطلب عبد المطلب دا بیٹا عبداللہ عبداللہ دا بیٹا محمد الرسول اللہ
محمد مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، سیدہ کائنات دا بیٹا امام عالی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ، امام حسین دا بیٹا امام زین العابدین۔ او حوالہ سن لویں ہن جڑا میں دین لگا، توجہ۔ حضرت امام زین العابدین نے جیڑی گل کیتی ہے، کتاب دا نام ہی القول البدی فی الصلاۃ علی حبیب الشفعی، لکھن والا امام سخاوی رحمت اللہ تعالی علیہ، چھاپا دیار الکتاب العربی بیروت لبنان دا چھاپا، ورکے دا سجا پاسا، او بیلیا لائن نمبر 11 تے گل موجود ہی ہے۔ حوالہ غلط ہوئے، بات غلط ہوئے، القول البدیدہ صفحہ 110 ورکے دا سجا پاسا لائن نمبر 11 تے امام پاک دی گل نہ ہوئے، ٹوکا بھی میرا تے سر بھی میرا۔ پوچھا گیا حضور سنی دی نشانی کی ہے؟ کو ایدرو اٹھ دا آندہ ہم بھی سنی ہیں، کوئی ایدرو اٹھیا تو آندہ ہم اہل سنت والجماعت ہیں۔ حضور فیصلہ کر دے وہ تسی امام برحق کو، تواڈے نال دا جگ وچ پیر کوئی نہیں، تواڈا باپ جنتی نوجواناں دا سردار ہے، تواڈا دادا پیران دا پیر ہے، تواڈی دادی ورگی کائنات وچ کسے دی دادی کوئی نہیں، تواڈے گھرانے ورگا کائنات وچ کسے دا گھرانہ کوئی نہیں۔ قرآن تواڈیاں عظمتاں بیان کردا ہے، اے تدسو سنی دی نشانی کیے؟ حضرت امام زین العابدین نے فرمایا علامات اہل السنت کثرت الصلاۃ علی رسول اللہ۔ تاؤ تاؤ کافو لامو واؤ منزو منز خلا ربا حاشا من ادا فی ان علا حتی الہ علا رسول اللہ۔ حضرت امام زین العابدین نے فرمایا لوگو سنی دی نشانی اے ہے او امام الانبیاء تے کثرت نال صلاۃ پڑھن گے۔ کی پڑھن گے؟ سارے بولو کی پڑھن گے؟ پتہ چلیا سنی وہ جڑا صلاۃ پڑھدا ہے، جڑا کہے ای نہ پڑھنی چاہیے، کہاں لکھی ہے؟ او سنی ہو سکتا؟ جو کہے اذان سے پہلے نہ پڑھو وہ سنی نہیں، جو کہے اذان کے بعد نہ پڑھو وہ سنی نہیں، جو کہے جمعے کے بعد نہ پڑھو وہ سنی نہیں۔ سنی وہ ہوگا جو پڑھے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ ایک ہندی گل ہے، بولو بزرگوں نوجوانوں بولو نا۔ تے امام زین العابدین نو جڑا نام منے وہ بندے دا پتر ہو سکتا ہے؟ بولو جی، جڑا بندے دا پتر نہیں ہوندے پیچھے نماز ہو جائے گی؟ اللہ حضرت بولے نے، مجدد دین و ملت بولے نے، پروانہ شمع رسالت امام عاشقاں الحافظ القاری الشاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ، جنہ 7 گھنٹیاں دے اندر اللہ دا سارا قرآن زبانی یاد کیتا۔ آپ فرما دینے وہ حبیب پیارا تو عمر بر کرے فیض و جود سر بسر، ارے کھائے تجھ کو تپے سکر، ہو تینو جہنم دا تاپ چڑھے، اللہ حضرت فرما دینے کھائے تجھ کو تپے سکر، تیرے دل میں یہ کس سے بخار ہے؟
اب سمجھ آئی میرے دوستانو ساڈی جماعت دا نام کی ہے تے اس موضوع تے 11ویں والے پیر کو فیصلہ کرا کے پھر اگے ٹر پینے ہیں۔ ایک بار سارے ذوق نال کہہ دو سبحان اللہ۔ 11ویں والے پیر دی طرف منسوب کتاب غنیات الطالبین مزہ تائیں جویں میں دلائل نال گل کرنا انج کوئندہ توڑ پیش کرے کوئی نہیں جمعیا جیڑا کہے محمد آصف رضوی جیڑا تو مسئلہ کیتا ہے ایک کتاب حدیث دی اندر نہیں جیڑی کتاب دا نام لے آئے حدیث پاک دی او کتاب او صفحے او لین تے گل موجود نہیں کوئی نہیں جمعیا جے کو ہے تے پیڑ پا کے ویہ لوے 11ویں والے پیر دی طرف منسوب کتاب ہی ایک کون 11ویں والا پیر ہے امام زین العابدین دا بیٹا امام باقر دا بیٹا امام جعفر صادق ہے امام جعفر صادق دا بیٹا کاظم رضا دا بیٹا علی رضا دا بیٹا ابو جواد دا بیٹا جواد دا بیٹا عبداللہ سومی ہے عبداللہ سومی دی بیٹی فاطمہ ہے فاطمہ دا بیٹا عبدالقادر جیلانی ہے بڑا وڈا پیر ہے پیران دا پیر ہے جویں نبیاں وچوں امام الانبیاء علیہ السلام دے نال دا کوئی نہیں صحابہ دے وچوں صدیق اکبر دے نال دا کوئی نہیں اہل بیت دے وچوں حیدر کرار دے نال دا کوئی نہیں تابعین وچوں حضرت اویس کرنی دے نال دا کوئی نہیں تبا تابعین دے وچوں امام محمد بن حنبل دے نال دا کوئی نہیں ایویں ولیاں وچوں غوث پاک دے نال دا کوئی نہیں آپ اپنی کتاب غنیات الطالبین جلد نمبر 1 صفحہ نمبر 175 ورقے دا کھبا پاسا لین نمبر 20 قدیمی کتب خانہ کراچی دا چھاپا آپ کو لوگ پوچھیا سونیا پیرا نجات پانے والی جماعت دا نام کیے صحابہ دی جماعت دا نام کیے آپ نے فرمایا لوگو نجات پانے والی کامیاب جماعت صحابہ دی جماعت دا نام اہل سنت و جماعت ہے ایک کنے فرمایا بولو نا یار 11ویں والے پیر نے اس واسطے پہلے سنی بن پھر جڑا بھی نیک عمل کریں گا رب قبول فرما لے گا سنی بن کے تو ہون کر صدیق اکبر دا ذکر ہون کر حضرت فاروق اعظم دا ذکر میرے سونے نبی پاک امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا حسین منی وَأَنَا مِنْهُ فرمایا لوگو حسین میرے وچوں ہے میں حسین وچوں جدو واری آئی صدیق اکبر دی جدو واری آئی صدیق اکبر دی میرے کریم آقا علیہ السلام نے اپنی اوسے زبان مبارکہ وچوں فرمایا لوگو ابو بکر منی وَأَنَا مِنْهُ فرمایا لوگو ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر وچوں جے زبان مبارکہ وچوں فرمایا حسین میرے وچوں ہے میں حسین وچوں علی میرے وچوں ہے میں علی وچوں اسے زبان مبارکہ تو ارشاد فرمایا کوئی اے نہ کہے حوالہ نہیں دیتا اے کتاب میرے ہاتھ وچ موجود ہے علامہ صاحب عوام نو کہانی شروع کر دیتی جائے نا تو پچھوں شیر تے شیر ٹھا شیر تے قوم نے کہنا سبحان اللہ تو جے اللہ سونے دا قرآن تے سونے نبی دا فرمان سنائیے سبحان اللہ ذرا کہہ دو یار سبحان اللہ وائے ناکامیے متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس سے زیاں جاتا اور وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی برق طبعی نہ رہی اقبال فرما دینے برق طبعی نہ رہی ہتھاں تے پسینہ آ گیا ہے
پیراں تے پسینہ آ گیا. جڑی گل اقبال نے کیتی ہے برکے طبعی نہ رہی, شولہ مکالی نہ رہی, اور رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی, فلسفہ رہ گیا تلقین غزالی. میرے سونے نبی نے فرمایا حسین میرے وچوں ہے, میں حسین وچوں ہاں. اسے زبان مبارکہ وچوں آقا کریم علیہ السلام نے فرمایا میرے پیارے صحابہ ابو بکر منی و انا منہ, ابو بکر میرے وچوں ہے, میں ابو بکر وچوں ہاں. عمر میرے وچوں ہے, میں عمر وچوں ہاں. عثمان میرے وچوں ہے, میں عثمان وچوں ہاں. حضرت ابو امامہ میرے وچوں ہے, میں ابو امامہ وچوں ہاں. اگے فرمایا جلابیب میرے وچوں ہے, میں جلابیب وچوں ہاں. امیر معاویہ میرے وچوں ہے, میں امیر معاویہ وچوں ہاں. او کالیا کٹیا اے حدیثہ منن لگیاں پیڑ پیندی ہو. کیوں جی؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں, دل نبی دے نظارے کو رب آپ کے آ جبرائیل تو جا جا کے سونے نو لے آ عرش, دل نبی دے نظارے کو لو. سونے نبی پاک علیہ السلام نے فرمایا ابو بکر و عمر منی کا عینی فی رأسی, و عثمان بن عفان منی کا لسانی فی فمی, و علی بن ابی طالب منی کا روحی فی جسدی. کتاب دا نام ہے کنز الامال, جلد نمبر 11 صفحہ نمبر 280 تے 999, حدیث نمبر 33059 پڑھیے. سونا نبی بولے بدوہا دے چہرے والا, واللیل دیاں زلفاں والا, علم نشرہ دے سینے والا, زہرہ دا بابا بولیا. سونے نبی نے فرمایا لوگو ابو بکر تے عمر میریاں اکھاں نے, ابو بکر تے عمر میریاں اکھاں نے. واری آئی عثمان دی, فرمایا لوگو ابو بکر تے عمر میریاں اکھاں نے, عمر میری زبان ہے, علی میری جان ہے. 5 نعرے 5 تندے, 1.25 لاکھ نعرہ حیدری. فرمایا لوگو ابو بکر تے عمر میریاں اکھاں نے, عثمان میری زبان ہے, علی میری جان ہے. وہ جڑا حضرت صدیق اکبر دا انکار کرے گا فاروق اعظم دا بے ادب بنے گا. انہیں انج انکار کیتا جویں میرے کریم آقا دیاں اکھاں مبارکہ دی شان دا انکار کر دیتا. جڑا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ دی بے ادبی کرے گا, انہیں انج جویں کریم آقا علیہ السلام دی زبان مبارکہ دی بے ادبی کر دیتی. تے جیڑا حیدر کرار دا بے ادب ہوئے گا گویا میرے نبی دی جان دا انکار کرے گا, میرے نبی دی جان دی بے ادبی کرے گا, او کامیاب اوہی ہوئے گا جندہ عقیدہ ہوئے گا میرے کملی والے دا ہر یار بڑا, میرے کملی والے کون؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, جیڑا میرے نبی دے سارے صحابہ دا امام ہے.
اور او صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جن دے پیچھے 17 نمازاں امام الانبیاء نے پڑھیاں نے۔ کون صدیق اکبر؟ جدو سیدہ کائنات حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا وصال ہویا، سیدہ کائنات دا وصال با کمال ہویا، جنازہ تیار، صحابہ کرام دیاں صفاں لگ گئیاں، مولا علی مشکل کشا بھی موجود نے، امام حسن بھی موجود نے، امام حسین بھی موجود نے، صدیق اکبر بھی موجود نے۔ میرے پاک صدیق بولے اے ویر علی ہن جنازہ پڑھاؤ۔ حضرت حیدر کرار عرض کر دینے آقا مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا ہے ابو بکر دے ہندیاں کوئی مسلح تے نہیں آ سکدا، ابو بکر تو اگے امام بن جا، سیدہ پاک دا جنازہ تو پڑھا، مقتدی بن کے میں تیرے پیچھے کھڑا ہوں گا، میرے نال امام حسن بھی کھڑے ہون گے، امام حسین بھی کھڑے ہون گے۔ اچھا ساڈا کوئی دشمن ہوئے اپنے دشمن کو پیو دا جنازہ پڑھاواں گے؟ کیوں جی؟ ماں دا جنازہ پڑھاواں گے؟ اگر انہاں دا کوئی ویر ہوندا، اختلاف ہوندا تو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو حیدر کرار نہ فرما دے، او سیدہ کائنات دا جنازہ ہوئے، پڑھان والا صدیق اکبر ہوئے، پیچھے پڑھن والا فاروق اعظم، عثمان غنی، مولا علی، امام حسن، امام حسین ہوول، اس گل دی دلیل ہے انہاں دا آپس دے اندر پیار اختلاف۔ اللہ نے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، جنہ دے متعلق رب فرماوے والذین معہ، او کون نے؟ صحابہ، تسی کہنا صحابہ، والذین معہ جنہ دے متعلق رب فرماوے او کون؟ رحماء بینہم جنہ نو رب فرمائے کون؟ اشداء علی الکفار جنہ نو رب فرمائے کون؟ رکعن سجادن کون؟ اچھی کہہ دیو، محبت نال کہہ دیو، پیار نال کہہ دیو۔ انشاءاللہ جدو صحابہ دا ذکر ہوئے گا 1.25 لاکھ نبی بھی راضی ہو جان گے، امام الانبیاء بھی راضی ہو جائے گا۔ جنہاں نو رب فرماوے اولئک ھم المفلحون کون؟ ہولی بولو تھوڑا جا ہے۔ اولئک ھم المؤمنون کون؟ اولئک ھم الراشدون کون؟ اولئک ھم الفائزون کون؟ رضی اللہ عنہم کون؟ والسابقون کون؟ والصدیقون کون؟ شہداء کون؟ صالحین کون؟ انعمت علیہم کون؟ عابدون کون؟ ساجدون کون؟ راشدون کون؟ فائزون کون؟ قد افلح المؤمنون کون؟ ایدہم بروح منہ کون؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم کون؟ میرے نبی نے نماز پڑھی، پیچھے پڑھن والے کون؟ میرے نبی نے قیام کیتا، کیویں کیتا دیکھن والے کون؟ میرے نبی نے رکوع کیتا، کیویں کیتا ویکھن والے کون؟ میرے نبی نے سجدہ کیتا، کیویں کیتا ویکھن والے کون؟ میرے نبی نے قوما کیتا، کیویں کیتا ویکھن والے کون؟ میرے پاک نبی نے حج کیتا، نال ویکھن والے کون؟
میرے نبی نے طواف کیتا نال کرن والے کون؟ میرے نبی نے صفا مروہ دی سائی کیتی نال کون؟ میرے نبی بدر وچ گئے جان والے نال کون؟ میرے نبی احد وچ گئے جان والے کون؟ میرے نبی یرموک وچ گئے جان والے کون؟ میرے نبی تبوک وچ بھیجیا جان والے کون؟ اچھا شیر ربانی دا دربار کتھے آ؟ کیوں جی؟ بابے بلے شاہ دا دربار کتھے آ؟ کہہ دو یار یہ تو سوکھے لفظ نے نا. اچھا بابے فرید دا، آلہ حضرت دا، مولا علی دا نجف. جے پوچھیں گا بیلیا صدیق اکبر دا دربار کتھے آ، آواز آئے گی لوگوں جو دربار مصطفیٰ ہے وہی دربار صدیق اکبر ہے. ہاتھ کھڑے کر کے نعرہ رسالت. او صحیح مسلم جلد 2 صفحہ 419 ورکے دا کھبا پاسا لائن نمبر 16 تے یا رسول اللہ دا نعرہ موجود ہے. ہے کو جمعہ حوالہ غلط ثابت کرن والا اور جے صحابہ دا نوکر بنے آئے تو پھر اپنی مسجدہ دے اندر محفلہ دے اندر اے نعرہ لانا ہے. ہون کو تگڑا ہو کہ یا رسول اللہ دا نعرہ لائے نعرہ رسالت. ہاتھ کھڑے کر کے رسالت تاجدار ختم نبوت. لبیک سمجھ نہیں آندی ذرا میری حکومت آ لین دے. پر انے نو چاہ بابے والا پھرایا تے سارا پنڈ پھرایا. مڑ کے پوچھیا انے کولوں کہندا کچھ بھی نظر نہ آیا. اور کتاب دا نام ہی بیلیا صحیح مسلم جلد 2 صفحہ 419 ورکے دا کھبا پاسا لائن نمبر 16 قدیمی کتب خانہ کراچی دا چھاپا. میں نا جے 15ویں ہوئے پھر بھی سر قلم تے خون معاف ہے. دوسری کتاب دا نام ہے مسند ابی یعلا جلد نمبر 1 کے صفحہ نمبر 90 ورکے دا سجا پاسا لائن نمبر آخری. صحابہ نے نعرہ لایا نعرہ رسالت، نعرہ رسالت. اچھا سنی لبیک کا یا رسول اللہ دا نعرہ لا دینے حضرت نے لوایا. یہ بھی لایا ہے. میں آنا اللہ دی عزت دی قسم ایتھے میں 90 حوالے دے دیاں گا مگر چند جھلکیاں دے دیواں. کتاب دا نام ہے صحیح بخاری جلد نمبر 1 کے صفحہ نمبر 14 تے اے نعرہ موجود ہے. صحیح بخاری جلد 1 کے صفحہ نمبر 24 تے اے نعرہ موجود ہے. صحیح بخاری جلد 2 صفحہ 955 تے نعرہ موجود ہے. صحیح مسلم جلد 1 کے صفحہ نمبر 44 تے اے نعرہ موجود ہے. ورکے دا سجا پاسا تے پہلی لائن تے لبیک یا رسول اللہ دا نعرہ موجود ہے. میرے دوستو اگے آ جاؤ گے سنن ابی داؤد پڑھو گے ان دی جلد نمبر 2 صفحہ 235 تے لبیک یا رسول اللہ دا نعرہ موجود ہے. او مشکات مشکات حدیث پاک دی کتاب ہے ان دی جلد 1 کے صفحہ 14 تے لبیک یا رسول اللہ دا نعرہ موجود ہے. ابن عساکر جلد نمبر 59 صفحہ نمبر 104 تے ورکے دا سجا پاسا تے آخری لائن تے لبیک یا رسول اللہ دا نعرہ موجود ہے. لبیک لبیک. اچھا جے پکا سننی ہے نا واقعی کہنا ہے گل تے پکا رمی پکا سننی ہے تو پھر تیری محفل دے اندر مسجد دے وچ نعرہ لگنا چاہیے لبیک لبیک. جے صحابہ نے نعرہ لایا ہوئے محمد آصف رضوی دا سر قلم تے خون معاف ہے. جے واقعی صحابہ دا نوکر ہے تو پھر نعرہ لا کے تو بہا ذرا لبیک
لبیک علماء اہل سنت مجاہدین حافظ خادم حسین رضوی صاحب کون صدیق اکبر قیامت آخری حدیث پاک تے اجازت ہے کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے میں زیادہ وقت نہیں لواں گا علماء نے بھی جمعے پڑھائے نے ہاں جی اے ساری کتاب جڑی نا حضرت ان دی قیمت 1,50,000 روپیہ 80 جلداں دے اندر ہے یہ ساری کتاب حضرت صدیق اکبر دی شان وچ ہے یہ بندہ پڑھدا رہے نا تو کنا وقت لگے گا ہاں جی اے جڑی کتاب ہے کنز الامال اے ساری صحابہ کرام دی شان وچ ہے 16 جلداں وچ میرے کول موجود ہے ہاں جی تو اے سرکار دیاں شاناں نہیں مکدیاں آخری گل تو اس تو بعد اپا اجازت چاہنے ذرا ایک بار گونج پہ رہے سبحان اللہ کون صدیق اکبر فرمایا قیامت دا دن ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا اللہ دے عرش دے لے ایک فرشتہ جندہ نام رضوان رضوان جندے کول جنت دیاں چابیاں ہون گیاں رضوان فرشتہ اللہ تعالیٰ آواز دے گا اے رضوان جنت جی مولا حکم ہوئے رب کائنات فرمائے گا اے رضوان جنت اے جنت دیاں چابیاں لے لا میرے محبوب نو پھڑا دے کملی والے دے ہاتھ وچ جنت دیاں چابیاں ہون گیاں فرمایا وَقَرَامَاتُ يَوْمَئِذٍ بِيَدِي فرمایا عزت کرامت دیاں چابیاں میرے ہاتھ دے اندر ہون گیاں کی مطلب ہے ساریاں عزتاں دیاں چابیاں جنت دیاں چابیاں اے شانہ دین دیاں چابیاں اللہ میرے ہاتھ وچ پھڑا دے گا میں آواز دیواں گا میرا یار ابو بکر بھی آ جائے میرا یار عمر پاک بھی آ جائے میرا یار عثمان بھی آ جائے آواز آئے گی یا علی بولو کیڑی آواز آئے گی محبت نال بول کیڑی آواز آئے گی حیدر کرار آ جان گے اللہ فرمائے گا رضوان جنت جی مولا علی آ گیا ہے میرا شیر آ گیا ہے اینو جنت دا ڈنڈا پھڑا دے وہ اگر ابن عساکر دے اندر حدیث نہ ہوئے نزہات المجالس میں حدیث نہ ہوئے ٹوکا بھی میرا سر بھی میرا آواز آئے گی یا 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 مولا علی حاضر ہو جان گے اللہ فرمائے گا اے علی پاک ڈنڈا پھڑ لا مولا علی دے ہاتھ وچ ہوے گا جنت دا ڈنڈا یا اللہ کی کرنا ہے فرمایا ڈنڈا پھڑ لا پل سرات تے کھڑا ہو جا یا اللہ کی کرنا ہے فرمایا جڑا جڑا ابو بکر صدیق دا منکر ہے فاروق اعظم دا عثمان غنی دا تے جڑا تیرا منکر ہے اونوں ٹمبے پھیر ہم منکر نہ بنیا اے آصف رضوی تیرا خیر کھائے او مانا شیر اہل سنت دے ہاتھ وچ ہوے آ ڈنڈا تے منکر ایتھے آ جاوے مانا پہلی سٹے ہوندی روح جڑی ہے جہنم وچ پہنچ جانی ہے
تو پھر حیدر کرار دے ہاتھ وچ ہوے ڈنڈا. ای نعروں نہ لگانا چاہیے. اور تیرے ابے دا نعرہ لائیے. او عمران خان دا نعرہ لگے تے او خوش ہوئے. او نواز شریف دا نعرہ لگے تے او خوش ہوئے. اور حیدر کرار دا نعرہ لگے 1.25 لاکھ نبی بھی خوش ہوندے نے. عرشاں دا خدا بھی خوش ہوندا ہے, مصطفیٰ بھی خوش ہوندا ہے. نعرہ حیدری. یا علی ڈنڈا پھڑ لے. یا اللہ کی کرنا ہے؟ فرمایا جننے منکر آن گے لمے پا لویں تے پل سرات تو مار مار کے جہنم میں سٹی جاویں. تو جڑے سنی ہون گے یا رسول اللہ کہنے والے ہون گے, لبیک یا رسول اللہ دا نعرہ مارن والے ہون گے. اے کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے. کوئی بندہ ہے نہ کبھی اب دے کولو گل کردا او کنا تے واگا نے کوئی نہیں جمیا جڑا میرا حوالہ غلط ثابت کرے. کریم آقا نے فرمایا یا علی. بولو کی آکھیا؟ محبت نال بولو کی آکھیا؟ بندہ سو کے دا وہائے میں ان جی بس کرن لگا. کی فرمایا؟ یا اے بلیا کتاب میں ریکارڈ کر لا بھی تم ہی چنگی طرح اندے وچ یا علی انت قسیم النار والجنہ ایک گل نہ ہوئے او پہنچا دے مشرق و مغرب دے اندر. اگر ایک گل نہ ہوئے رب کعبہ دی عزت دی قسم ڈکرے کر کے کتیاں کے ساتھ دے. میرے نبی نے فرمایا آواز آئے تگڑا جنے دا